عزت میں برکت عطا فرمائے اور حضور صلی اللہ علیہ وسلم کے ترانے اہل بیت کی باتیں اللہ ساری زندگی اس سے باتیں کرواتا رہے۔ اب میں بلا تاخیر بلا تمہید نوجوانوں کے دل کو ان کی دھڑکن حضرت مولانا عامر شہزاد عثمانی صاحب کو دعوت دیتا ہوں، وہ اپنے مقصود انداز میں الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الرسل وخاتم الانبیاء والمرسلین وعلى آلہ وأصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ صدق اللہ مولانا العظیم قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما ربي زدني علما ربي زدني علما سبحانك لا علم لنا اللهم لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم بے زبانوں کو تو زبان دیتا ہے بے زبانوں کو تو زبان دیتا ہے پڑھنے کے لیے پھر تو قرآن دیتا ہے بخشنے پہ آ جائے امت کی گناہگاروں کو تحفے میں پھر تو رمضان دیتا ہے یا ربی صلی وسلم دائماً ابدا علی حبیبک خیر الخلق کلہم جنہوں خالق کائنات نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز دے نال حضور دی ذات تے درود پڑھو انتہائی قابل تکریم معزز محترم سامعین حضرات بزرگوں دوستوں عزیز بھائیوں میری اور تواڈی خوش نصیبی ہے کہ سانو رمضان المبارک دی بابرکت گھڑیاں اور تاک راتاں وچوں آخری رات اپنے خوبصورت مسجد
اللہ دے گھر دے اندر اللہ رب العزت نے سانو اپنے تے اپنے رسول دا ذکر سنن واسطے سماعت کرن واسطے سانو اتنے لا بٹھایا. دعا فرماؤ کہ اللہ میرا ذکر کرنا تہاڈا پڑھنا سننا اور قاری صاحب دا قرآن پڑھنا تہاڈا سماعت کرنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور ساڈے واسطے باعث نجات بن جائے. میں شکر گزار ہوں اپنے پیارے بھائی حضرت قاری ضیاء الرحمان مدنی صاحب دامت برکاتہ العالیہ جنہوں نے مینوں یہ موقع بخشیا اور میں رب کائنات کا شکر گزار ہوں کہ مینوں ایمان والیاں دا چہرہ ویکھنا نصیب فرمائے. بس میری ایک گزارش تواڈے سامنے اے وے کہ سبحان اللہ دی لوڈ شیڈنگ نہیں ہونے چاہیے کیونکہ مولوی دا پیٹرول لئی ہوئی ہے کیونکہ یہ موقع شاید پھر ملے کہ نہ ملے. یہ رب دا بہت بڑا احسان ہے کہ جس نے سانو انسان بنایا ہے مسلمان بنایا ہے اور سب تو بڑا احسان یہ کیتا ہے کہ سانو محمد دی امت میں پیدا فرمایا. اور اسی اس رب دا جتنا شکر گزار ہوئیے شکر ادا کریے بہت کم ہے کہ سانو جڑی کتاب لا ریب کتاب عطا فرمائیے اے دوہاں جہانہ واسطے انسان واسطے کامیابی دا ذریعہ. تے جتنا چاہا رب نے میری کوشش ہوئے گی کہ میں 2-3 گلاں تواڈے سامنے دین دیاں شیئر کر کے جاواں اور دعا گو ہاں کہ خالق کائنات اے دین دیاں گلاں اس تے عمل کرن دی مینوں بھی توفیق عطا فرمائے تے نالے توانوں بھی توفیق نصیب فرمائے. گرامی قدر حضرات قرآن کریم دی آیت معروف میں تواڈے سامنے تلاوت فرمائی جے دے اندر رب کائنات نے فرمایا کہ جدوں میرا بندہ میرے سامنے آ کے ان ہاتھ پھیلاندا ہے اللہ فرماندا ہے کہ او دے لب ہلن دی دیر ہوندی ہے میں پہلے اودیاں جولیاں بھر دینی. اللہ فرماندا ہے میرے بندیاں جدوں بھی جس چیز دی لوڑ ہووے تینوں عزت دی لوڑ ہووے تینوں اولاد دی لوڑ ہووے تینوں کائنات دی دھرتی اُتے جس چیز دی بھی ضرورت ہووے ان کر کے میرے سامنے ہاتھ پھیلاویں تے میرے کولوں ہر چیز دے خزانے بھرے بڑے اسا کائنات دے وچ انسان کولوں جا کے ایک مرتبہ منگیے تے دوسری مرتبہ وہ بندہ ناراض ہو جاتا ہے کوئی نہ کوئی بہانہ کر لیتا ہے لیکن رب دی رحمت دا قانون دیکھیے اللہ فرماتا ہے بندے کولوں دوسری مرتبہ منگو تے ناراض ہو جاتا ہے تے میری رحمت کولوں نہ منگو تے میں ناراض ہو جاتا حضرت آدم علیہ السلام اللہ دا نبی ہے انتقال دا وقت قریب آیا اپنے بیٹے حضرت شیس علیہ السلام نے بلایا پتر قریب آنا حضرت شیس علیہ السلام قریب آئے فرمایا بابا جی کی گل ہے فرمایا بیٹا میں کائنات تو جا رہی ہوں اس دنیا تو جا رہی ہوں میرا وقت قریب آ چکے ہے کہ میں رب دی ملاقات کرن واسطے واپس ہمیشہ واسطے جا رہی ہے تے اج تو بعد تینوں عزت دی لوڑ ہووے تے اس رب کولوں منگنا تینوں اولاد دی ضرورت ہووے تے اس رب کولوں منگنا کائنات دی دھرتی اُتے اگر تینوں کوئی مشکل کوئی پریشانی آ جائے تے کسے انسان دے سامنے انج کر کے ہاتھ نہیں پھیلانا جدوں بھی پھیلاوے اس رب دے سامنے پھیلاوے کیونکہ وہ اس لائق ہے کہ وہ دے کولوں منگیا جائے. حضرت آدم علیہ السلام نے فرمایا اے میرے بیٹا شیس اگر تو رب کو منگے تے تیرے دعا نو رب رد کرے قبول نہ کرے تے پھر اس محمد کا صدقہ دے میں تیرے ادو لب ہلن کے رب پہلے پوریاں کر دے میں. حضرت شیس علیہ السلام نے فرمایا رب کریم
جس نے محمد بنایا وہ تعارف تے کرائیے نا بابا جی جے دا تذکرہ تسی کیتا ہے کہ اس محمد دے صدقے رب دعاواں قبول کردا ہے تے مینوں تعارف تے کراؤ محمد ہے کون؟ فرمایا بیٹا وہ آئے گا سب تو آخر میں لیکن سارے نبی دا سردار بن کے آئے گا فرمایا کہ او نبی ہے او پیغمبر ہے او اللہ دا محبوب ہے کہ جدے صدقے رب کائنات نے میری توبہ نو قبول فرمایا جدے صدقے رب کائنات نے مینوں نبی بنایا ہے فرمایا اس دے صدقے اللہ کو دعا منگے تو ان کر کے ہاتھ اٹھائے گا رب کوئی دعا رد نہیں کرتا فرمایا کہ جدو انسان اللہ کو مانگ رہا ہوئے تے اے سانو حکم ہے کہ اس دعا دے اندر حضور دی ذات درود پڑھیا جائے اللہ فرماتا ہے ادو تک میں دعا قبول نہیں کرنی جدو تک میرے محمد دے اتے درود نہ پڑھے اور فرمانے نے کہ اللہ دے نام اندر اتنی برکت ہے اللہ فرماتا ہے ادو تک میں قیامت برپا نہیں کرنی جدو تک زمین دی دھرتی ہوتے انج دے لوگ مومن لوگ میرے ذکر کرتے رہے گرامی قدر حضرات اسی شکر گزار ہوئیے انہیں علماء دا حافظ قرآن دا انہیں نیک لوگا دا کہ جس نے انج دی محفلہ سجا کے اللہ دا نام بلند کیتا ہوا ہے اگر کائنات کی دھرتی آج موجود ہے بالکل صحیح سلامت ہے قیامت برپا نہیں ہے تو یہ انہاں دی برکت ہے کیونکہ اللہ دا قرآن پڑھیا جا رہی ہے اللہ دا ذکر بلند کیتا جا رہی ہے اللہ تے اودے رسول دی اطاعت کیتی جا رہی ہے فرمانے دے کہ حضرت نوح علیہ السلام گھوڑے تے سوار تے ایک جنگل دے اندر جا رہے ہیں فرمایا کہ اے او نبی ہے کہ جس نے 950 سال تک تبلیغ کی تھی تے بالکل 80 دے قریب 82 لوگ مسلمان ہوئے ایڈا کثیر زمانہ ایک کسے نبی نو نہیں ملیا سوائے نوح علیہ السلام دے آپ گھوڑے تے سوار ہو کہ جنگل دے اندر جا رہے ہیں کی ویکھدے نے جنگل دے اندر ایک جھوپڑی تے اس جھوپڑی دے اندر ایک بوڑھی اماں چرخا کٹ رہی ہے نوح علیہ السلام گھوڑے تو تھلے اترے تے جا کے انج کر کے ویکھیا تے بوڑھی اماں انج کر کے چرخا کٹ رہی ہے جدوں بالکل قریب ہوئے تے حضرت نوح علیہ السلام نے ان کر کے سنیا بھئی اماں ان کر کے چرخا بھی کرتی ہے تے نال نال اللہ ہو دی آواز بھی بلند کر رہی ہے حضرت نوح علیہ السلام نے فرمایا انج لگتا ہے اے مومنہ بی بی ہے ایمان والی ہے میرے تے ایمان لے آئی ہے اللہ نو اللہ منن والی ہے مشکل کو شاہ منن والی ہے بڑی خوشی ہوئی قریب ہوئے فرمایا اماں جی اے ان قریب اللہ دا عذاب آن والے تے تو اتے بیٹھ کے چرخا کٹ رہی اللہ دا ذکر کر رہی مسلمان ہے ایمان والی ہے تے میں نے اللہ نے حکم دیتا ہے کہ اپنے ایمان والے نو کشتی دے اندر سوار کر لیو تے میں ان قریب عذاب بھیجن لگا تے او بوڑھی اماں کہنے لگی اللہ دے نبی میں بالکل بوڑھی ہاں میری یاداشت کمزور ہے تے جدو اللہ دا عذاب آوے تو تسی کشتی دے اندر ایمان والے نو سوار کرو نا تے میں نو پیغام بھیج دینا تاکہ جلدی جلدی میں بھی کشتی میں سوار ہو جاواں فرماتے نے بتقاضۂ بشریت حضرت نوح علیہ السلام بھول گئے یاد نہ دیا تے اللہ دا عذاب آیا 6 مہینے تک فرماتے نے کہ وہ عذاب رہا آسمان تو بارش برستی رہی زمین پانی ابلتی رہی 6 مہینے تو بعد خالق کائنات نے اس کشتی کو جودی پہاڑ سے ٹھہرا دیتا سارے ایمان والے زمین تے اتر آئے تھے حضرت نوح علیہ السلام نو بڑے عرصے بعد یاد آیا کہ میری ایمان والی میرے تے ایمان لے آنے والی بوڑھی اماں سی تے مینوں تے یاد نہ رہی تے میں چیک تے کراؤں گا بڑیا کی فرماتے نے کہ اوہی جگہ تے حضرت نوح علیہ السلام گئے تے جنگل بالکل ختم ہو چکے ہیں بالکل میدان ساری زمین پہ نیس ہو گئی ہے عذاب آیا تے ہر زمین کی ہر شے برباد ہو گئی لیکن صدقے جاواں اس رب دی ذات تو جنوں بچان تے آوے تے انہوں کوئی مار دے نہیں نہ سکتا
نوح علیہ السلام نے ویکھیا بالکل میدان ہے تے میدان دے وچ جھوپڑی صحیح سلامت موجود ہے تے جا کے ویکھیا تے اوہی اما چرخا بھی کٹ رہی ہے تے نال اللہ دا ذکر بھی کر رہی ہے. نوح علیہ السلام قریب ہوئے, اما اس بوڑھی اما نے ویکھیا اللہ دے نبی آ گئے ہو, تیاری کریے چلیے. فرمایا اما وہ تے عذاب آ کے چلا بھی گیا ہے تے تینوں پتہ بھی نہیں چلیا. وہ بوڑھی اما کہنے لگی اللہ دے نبی میں تے اللہ دا ذکر کرتی رہی ہاں, مینوں اللہ دے عذاب دے نہ آن دا پتہ ہے تے نہ جان دا پتہ ہے. اللہ دے ذکر اندر اتنی برکت ہے, اگر وہ نوح علیہ السلام تے ایمان لے آن والی ذکر کرے تے رب انہوں عذاب دے اندر گرفتار نہیں کرتا. اج اسا اللہ تے دے رسول دا ذکر کریے, کیا محمد دے امتی ہو کے بھی عذاب دے اندر جاواں؟ سبحان اللہ, تے اونچی بن دی ہے. اللہ فرماتا ہے میرے بندیا میرے کو مانگ دے صحیح, تیرے لب ہلن کے میں تیری دنیا بھی جنت بنا دینی ہے تے آخرت بھی جنت بنا دینی ہے. آئیے ذرا میں اللہ کا قرآن پڑھا قرآن تاکہ راضی ہو جائے رحمان تے سڑ جائے شیطان, تازہ ہو جائے ساڈا ایمان تے پڑھن والا مسلمان تے سنن والا بھی ایمان والا. وہ جی کہہ دیو یار. خالق کائنات فرماندے نے بندیا, فرماندے نے کہ رات دا پہر ہوئے, خالق کائنات دی رحمت آخری اسمان تے آ کے آوازاں مار دی, کوئی ہے منگن والا, کوئی ہے جدا بندہ جڑا عزت دا طلبگار ہوئے, اولاد منگن والا ہوئے, کوئی جہان دا ماریا ہوئے, جہان دی ٹھوکرا کھا کھا کے دل ٹوٹے ہوئے نال کوئی آیا تے میرے کو منگے تے صحیح. فرمایا آ کے میرے کو مانگے 40 سال دے گناہاں نوں میں نیکی اندر بدل کے رکھ دے. آئیے ذرا اللہ دے نبی کہنے کو مانگ کے جا رہے ہیں تے امت واسطے سبق ہے. ایدے اندر میں قرآن پڑھنی ہے, قرآن ایدے اندر جڑے انبیاء اللہ کو مانگ کے گئے نے تے دلیل میں قرآن جو پیش کرنے لگا. اچھی سبحان اللہ سنا میں گل شروع کر. حضرت آدم علیہ السلام نے ان کر کے ہاتھ چکے نے تے اپنے رب کو مانگ رہے نے تے قرآن دلیل پیش کر دے. ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. آدم علیہ السلام اللہ کو منگتے نظر آتے نے, حضرت نوح علیہ السلام بھی اللہ کو منگتے نظر آتے نے, حضرت موسیٰ علیہ السلام بھی اللہ کو منگتے نظر آتے نے. قرآن دلیل پیش کر دے. قال ربی انی لما انزلت الی من خیر فقیر. حضرت ایوب علیہ السلام بھی اللہ کو منگتے نظر آتے نے. فرماندے نے کہ 18 سال بیمار رہے نے, بیماری سرائیت کر دی سارے جسم تے تھوڑے تے پھرتیاں نکل آئیاں نے. جدوں بیماری زبان تک پہنچی ہے, کسی غیر دے سامنے جا کے نہیں منگیا, اس رب کو منگتے نظر آندے نے. انج کر کے ہاتھ چکے نے تے قرآن دلیل پیش کر دے. فرمایا ربی انی مسنی الضر وانت ارحم الراحمین. اے کونے انہوں یونس علیہ السلام کہندے نے, جا کے چلے گئے نے مچھلی دے پیٹ اندر, 3 اندھیریاں اندر اس رب نو آواز ماری ہے
नारे नमरूद अंदर सुटे जा रहे ने ते उस अल्लाह दे सामने हाथ फैलाए ने ते कहंदे ने रब्बना अलैका तवक्कलना व इलैका अनबना व इलैकल मसीह। कुरान सुन के किसी ईमान दे अंदर कोई हरारत आई है, उच्ची कह दियो सुभान अल्लाह। हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने तौहीद का नारा लाया ते एक कायनात की धरती उत्ते वाहिद मुवाहिद आज़म है। फरमाते ने कि अल्लाह ने नबी बनाया ते इन्हां दे ज़माने अंदर सारे ही काफिर, कोई इंज दा बंदा नहीं कि जेड़ा रब नूं रब मन्ने, मुश्किल कुशा नूं मुश्किल कुशा मन्ने, हाजत रवा नूं हाजत रवा मन्ने। फरमाते ने कि इन्हां दे ज़माने अंदर बहुत बड़ा लांती ते काफिर नमरूद उसने खुदाई का दावा किया। उसने आख्या जी मैं खुदा ते मैं कायनात नूं पालण वाला। ते इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया शक्ल वेख ते शौक वेख। फरमाया कि शीशे के अंदर अपनी शक्ल ते चेक कर। फरमाया कि शीशे नूं भी दराड़ा पै जानियां तेरी शक्ल वेख के। फरमाया कि मैं तैनूं मन्ना, क्यों ना होवे कि मैं उस नूं मन्ना कि जेड़ा तैनूं भी बनाने वाला है। ये जेड़ी तैनूं बादशाहत अता फरमाई हो, चाहे ते दे देवे चाहे ते वापस ले ले। जदों नमरूद नूं पता चलिया इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम नूं तलब कीता अपने दरबार दे अंदर। फरमाया इब्राहीम मैं की सुनिया है? फरमाया जो सुने सच सुने। फरमाया कि तू मैनू छोड़ के उस रब नूं मनदा है? फरमाया हाँ, इहदे विच किहड़ी गलती है? मैं उस नूं ही मनना है जिन्हें मैनू नबी बनाया है, पैदा किया है, नबूवत अता फरमाई है। उसने कहा ये तेरे रब दे अंदर क्या खसूसियत है, की कर सकता है? उस आखे दी जिंदगी अता करता है, मौत देने वाला है। ये जहान तखलीक कीता है, 18,000 जहान बनाए ने और 18,000 जहाना की मखलूक बना के पालता है, तो कोई मखलूक भूखी नहीं मारता। उस आखे जी ये किहड़ा औखा काम है, मैं जिंदगी भी अता करना मौत भी। उसने दो कैदी तलब कीते। उस आखे जिन्हों फांसी होनी है जा भी तेनों आजाद कीता, हमेशा वास्ते मेरी तरफों जिंदगी है। तो जेड़ा बेकसूर थी फरमाया सिपाहियों को जाके इन्हों फांसी दे दियो। उसने कहा देखो ये किहड़ा औखा काम है, तो मैं भी कर लिया। इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम को अंदाजा हो गया भी ये अकल तो पैदा नहीं, जेड़ा खुदाई का दावा करे वो अकल तो पैदा नहीं लगी। इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने दूसरी गल की। हो सके मेरा रब मशरक जो सूरज तलू करता है तो मगरब में डबो देता है, जे पियो दा है तो तू कर भी। इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मशरक जो तलू करता है तो मगरब में गरूब करता है। अगर तू है खुदा तो फिर मगरब में तलू करके दिखा ना, मैं मन्ना फिर देनू। तो बिल्कुल चुप हो गया, लाजवाब हो गया। तो कहने लगा ले आओ भाई लकड़ियां, मैं जला दे रहे। अल्लाह दी रहमत बोली एडा है प्यो दा है ते फिर जला के दिखा, ते मेरी रहमत केड़े पासे जाएगी ना। हजरत नूह अलैहिस्सलातु वस्सलाम वास्ते मिंजनीक लाई गई, झूला लाया गया, ओदे अंदर रस्सियां दे अंदर जकड़ के अग दे हवाले कर रहे हैं। ते फरिश्ते दी चीखां निकलियां, या अल्लाह के नाम ते उत्ते इको ही ते है जेड़ा तैनूं मनण वाला है। ते अज ओही अग दे हवाले हो रही है। रब्बा इजाजत दे ते असीं बचाइए। जिब्रील अलैहिस्सलातु वस्सलाम ने इंज करके हाथ जोड़े, रब्बा जे इजाजत देवे ते मैं बजा के आवा खलील नूं। खालिक कायनात ने फरमाया जे मेरा खलील तेरे कोलों मंगे ते मदद करी, वगरना मैं जाना ते मेरा खलील जाना। जिब्रील दौड़ के आया, फरमाया खलील जे इजाजत होवे ते बचावा। इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जिब्रील किवें आया है? फरमाया सोहणिया मैं बारिश का फरिश्ता भी नाल लेके आया, हवा का फरिश्ता भी नाल लेके आया। ते रब कायनात ने मैनू भी इंज दी ताकत अता फरमाई है, मैं पर मारा ते अग दा बिलिया मेट कर देवा, बिल्कुल बुझा के रख देवा, इन्नी ताकत। फरमाते ने कि जिब्रील अलैहिस्सलातु वस्सलाम ने रब कायनात ने 600 पर अता फरमाए, 2 पर खोले ते मशरिक मगरिब ढांप के रख देवे ते नारे नमरूद की बिगाड़ सकदी है। इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने की फरमाया,
ہو سکیا جے رب اجازت دیتی ہے تو پھر تو مینوں تیری مدد کی لوڑ ہے جے وگرنہ پھر سائڈ تے ہو رہا جدو ابراہیم علیہ السلام نے یہ گل کی کہ اگر میرا رب جان دے جے نات سٹیا جاریا او میری حالت بھی جان دے حالے کے کائنات نے براہ راست حکم دیتا جبرائیل ذرا سیٹ دے ہو اج جلیل تے خلیل دے درمیان جبریل ہے نہیں ہونا چاہیے دا اج یا جلیل جانے یا پھر خلیل جانے درمیان دے اندر کوئی بندہ نہیں آنا چاہیے دا تے جدو ابراہیم نے اس رب کائنات نال تالا جوڑیاں نے تے اللہ نے براہ راست حکم دیتا فرمایا کلنا یا نار کونی بردا و سلاما علی کی معلوم ہویا کہ آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام سارے رب کو منگتے نظر آ رہے ہیں تے خالق کے کائنات نبی اس واسطے بھیجا تاکہ امت نو سبق ہو جائے کہ جدو بھی منگنا ہے اس رب کو منگنا ہے تے میرا نبی بھی عرفات دے میدان اندر اپنے واسطے دعا نہیں کی تھی فرمایا یا اللہ میری امت نو معاف فرما دے میرا نبی جدو بھی منگے ہے اپنے امت واسطے مانگ کے گئے نے تے حضور دی اکھیاں جو آنسو جاری ہوئے ایک اونٹ تے سوار نے جبریل علیہ السلام آئے فرمایا سونے کیوں رو رہی ہیں فرمایا کہ میری امت کا غم ہے تے اللہ پاک نے فرمایا سونیا اتنا نہ رو اے امتی تیرے نے لیکن بندے تے میرے نا سونیا میں تینوں مایوس نہیں کرنا جی میں تو آگ سے مانگے کرنا گرامی قدر حضرات اسی آج ویکھیے تے صحیح کہ جس رب دا کلمہ جس رسول دا کلمہ جس رب دا نام لین والے جس رسول دی اطاعت کرن والے آج ویکھیے تے صحیح اسی اللہ دے حکماں نو کتنا مان رہے ہیں رسول دی کتنی اطاعت کر رہے ہیں قرآن نال ساڈی کتنی جاری ہے کوئی ہے تھوڑا جی ٹائم بولتے نہیں ہوئے سبحان اللہ کیوں ایسا پریشان تے نہیں اچھی سبحان اللہ سناؤ فرمانے نے کہ اللہ نو مان لے اللہ دی گل مان لے اللہ فرماتا ہے اگر مینوں منے تے پھر میری گل بھی مننی ہے اے تسی عقل مند تے دنا بندے بیٹھے ہو بالکل سادہ جی مثال ہے کہ تہاڈا بیٹا ہوے تہاڈا پتر ہوے سارا دن تسبیح گیڑے تے ابو جی کرے تے لیکن تہاڈا حکم نہ منے تسی پتر تے راضی ہو جاؤ گے راضی اللہ بھی فرماندا ہے کہ مینوں منے تے پھر میری گل بھی مننی ہے رسول نو منے تے پھر رسول دی گل بھی مننی چاہیے فرمایا کہ اللہ نو مان لے اللہ دی گل مان لے رسول نو مان لے رسول دی گل مان لے قرآن نو مان لے قرآن دی گل مان لے صحابہ نو مان لے صحابہ دی گل مان لے اہل بیت نو مان لے تے اہل بیت دی گل مان لے اولیاء اللہ نو مان لے تے اولیاء اللہ دی گل مان لے جدو اللہ نو مان کے اللہ دی مان لوے گا رسول نو مان کے رسول دی گل مان لوے گا قرآن نو مان کے قرآن دی گل مان لوے گا صحابہ نو مان کے صحابہ دی گل مان لے گا اہل بیت نو مان کے اہل بیت دی گل مان لوے گا جدو اولیاء اللہ نو مان کے اولیاء اللہ دی گل مان لے گا پھر ادو دو بند ہو گیا جنت دے ہر دروازے کھل جان گے خالق کائنات فرماندے نے کہ قرآن دے اندر رب کائنات نے جنرل سٹور دسے نے اللہ فرماندا ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ
کہ جدو بندہ میرے کو منگتا ہے، میرے کو سوال کرتا ہے، مضطر تے پریشان حال بندہ میرے کو سوال کرے تے میں پھر اتنی دیر نہیں لینا، میں اس بندے نو عطا کرنا۔ فرمایا کہ جدو بندہ ایک قدم ٹور کے میرے کو آوے تو میں اس تو پہلے میں 10 قدم ٹور کے آ جانا۔ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔ ایک اور مقام تے اللہ نے فرمایا إِنَّ رَحْمَةَ اللَّهِ قریب، جدو بندہ میری رحمت کا مطالبہ کرے تو میں بالکل قریب ہو جانا۔ فرمایا کہ اتنا انسان دے قریب نہیں ہوتا جتنی رب دی رحمت بندے دے قریب ہو جاتی۔ حضرت عمر دا زمانہ ہے تے آپ تے خلافت زمانہ اندر ایک نوجوان شراب پی کے، اور سب تو بڑی گل اے وے کہ شراب بھی پیتی تے پھر شراب والی بوتل ہاتھ وچ پھڑ کے مدینے دی گلی وچ داخل ہویا۔ تے اس نوجوان کو پتہ نہیں کہ جڑی گلی دے اندر میں جا رہی ہاں تے سامنے وہ آ رہی ہے کہ جس دی تلوار کو پرائے تے پرائے رہے گے اپنے بھی نہیں بچے۔ سامنے وہ آ رہی ہے کہ جنہوں دیکھ کے شیطان بھی رستہ بدل دینا ہے۔ اچانک اس نوجوان دی اکھیاں اٹھیاں، اور دی نظرہ اٹھیاں، پلکاں اٹھیاں تے کی ویکھدا سامنے عمر آ رہی ہے۔ اودا تا پیتا ہی پانی ہو گیا، سارا نشہ ہی اڑ گیا۔ آس پاس اس نے ویکھیا کوئی انج دی گلی ملے کہ میں دوڑ جاواں، اج عمر دی تلوار تے عمر دے گھوڑے تو بچ جاواں۔ جدو کوئی گلی نہ ملی تے اس نے چادر دے ذریعے اس بوتل تے انج کر کے کپڑا لپیٹنا شروع کیتا۔ اجے کپڑے لپیٹ ہی لیا سی تے حضرت عمر بالکل قریب آ گئے تے حضرت عمر نے بالکل غصے والی حالت دے روبدار آواز دے اندر پوچھیا، اے کتھوں آ رہی ہیں؟ فرمانے نے کہ اس نوجوان نے اتنا روب اور دبدب پیا حضرت عمر دا۔ فرمایا جی حضور میں دودھ لیا گیا تھا، دودھ لین واسطے میں گیا تھا۔ تے حضرت عمر کو پتا سی کہ یہ شراب دا عادی ہے، شراب پین والا ہے۔ گرامی قدر حضرات، کتنا افسوس دی گل ہے کہ اج دا نوجوان شراب پیتا، شراب نو فیشن اور فرماندے نے کہ شراب ادو تک شراب نہیں بنتی جدو تک شیطان شراب دے اندر پیشاب نہ کرے۔ حضرت علی فرماندے نے کہ اگر جڑی زمین دی دھرتی ہوتے ایک قطرہ شراب تے ڈگ جائے، فرماندے نے کہ 100 سال تک اگر اس قطرے والی زمین پہ اگر دریا وہ پانی گزرتا رہے 100 سال تے، اس تو بعد اس قطرے والی زمین تے ایک درخت پھلدار ہوگے تے او پھل بھی میٹھے کھاونا حرام ہے۔ آج ویکھو نوجوان جے دے اندر ایک قطرہ دور دی گل ہے، من دے من او پی چکے ہیں، دسو اس بندے دا کی بنے گا؟ حضرت عمر نے فرمایا کتوں آ رہی ہے؟ حضور دودھ لین گیا تھا۔ فرمایا کتے ہی دودھ؟ فرمایا حضور اے بوتل دے اندر۔ فرمایا تے پھر بوتل دے اوتے کپڑا کیوں لپیٹے؟ حضور گرم سی نا اس واسطے کپڑا لپیٹ کے آ رہے ہیں۔ تے حضرت عمر کو پتہ سی کہ بندہ عادی ہے، شرابی ہے۔ فرمایا جلدی کر اس بوتل تو کپڑا اتار۔ جدو اس نوجوان کو اے گل کیتی نہ یقین کرو اس دے پسینے چھوڑ گئے۔ ہن انج کر کے اس بوتل تو نوجوان کپڑا بھی اتار رہی ہے تے انج کر کے نظر رب نال بھی ملا رہی ہے تے دل ہی دل دے اندر کہہ رہی ہے جے رب اج بچاوے نا، جے اج بچاوے نا تے میں ہمیشہ واسطے تیرے نال صلح کر کے جا رہی ہوں۔ جدو دل ہی دل دے اندر توبہ کیتی اکھیاں دے وچوں آنسو جاری ہوئے۔ فرماندے نے کہ اس نوجوان نے ان کر کے جدو بوتل تو کپڑا ہٹایا تے پھر تازہ تازہ حضرت عمر فرماندے نے سچی دس کیتا کی ہے، پتہ تینوں بھی ہے تے پتہ مینوں بھی ہے۔ ماشاءاللہ بھائی، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ ماشاءاللہ شاہ صاحب موسٹ ویلکم دی آیا۔
ہے توجہ بھائی انتظار دی گھڑیاں ختم ہوئی ہیں تے حضرت عمر نے فرمایا پتہ تینوں بھی ہے تے پتہ مینوں بھی سچی دس میں محمد دے مدرسے وچ پڑھیا سچی دس کیتا کی اس نوجوان نے رو کے آکھیا حضور ہور تے کچھ نہیں کیتا بس او دے ترلے کیتے تے حضرت عمر نے انج کر کے نوجوان نو سینے لا لیا تے کہن لگے روڑ دی ضرورت نہیں ہے اج مینوں پتہ لگ گئی ہے جڑا شراب دا دودھ بنا سکدا ہے او گناہاں دی نیکیاں بھی بنا سکدا ہے سبحان اللہ جڑا رب شراب دا دودھ بنا سکدا ہے کیا گناہاں دی نیکیاں نہیں بنا سکدا اللہ فرماتا ہے انسان ایک میری تے آ کے توبہ کر اللہ فرماتا ہے 40 سال میری نافرمانی کرتے آ رہی ہیں کوئی انج دا دن تے کوئی انج دی رات تے کوئی مہینہ تے کوئی سال نہیں چھوڑے ایک مرتبہ آ کے میرے نال صلح کر تیرے صلح کرن دی دیر ہے تے میں کوئی انج دی دیر بھی نہیں لانی میں تے فرشتے نو کہہ دینا بھئی تے گناہاں تے قلم پھیر کے نیکیاں تبدیل کر دیو تے بڑا قرآن اللہ فرماتا ہے میرے کو مانگتے تھے میرے کو خزانے بڑے بڑے نہیں تے ایڈا بڑا رب جس نے 18,000 جہان تخلیق فرمائے تے میرے تے خزانے بڑے بڑے نے میرا در چھوڑ اللہ فرماتا ہے کھاندہ رحمان دا ہے تے مندہ شیطان دی گرامی قدر حضرات ایک بندہ کسی ذمہ دار دی 1 مہینہ خدمت کرے تے تنخواہ لین واسطے کسی ہور تے ڈیرے تے ٹر جائے تے اس نے ڈانگ نوال مارنا کہ نہیں اس نے آکھنا نہیں بھئی سارا مہینہ تو خدمت کی تھی اس مالک دی تنخواہ لین واسطے میرے کو آ گئی ہے لیکن صدقے جمع اس رب دی ذات ہو جڑا میں نہیں ماردا سارا دن رب دی نافرمانی کریے دوسرے دن پھر فرشتے دے ہتھے رزق بھیج دیندا ہے تے آئیے اس رب دی میں خزانے بیان کرا جے خزانے رب نے قرآن دے اندر بیان کیتے ہیں بڑا قرآن خالق کائنات نے فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي کوئی سمجھ آئیے کہ نہیں اللہ فرماتا ہے میرے کو مانگ دے صحیح میں عطا کرن میں کوئی دیر نہیں لانی اچھا ربا جے میں نماز بھی پڑھا روزے بھی رکھا صدقات و خیرات بھی دیواں تیری عبادت کرا دنیا دے اندر محنت کرا تے پھر نتیجہ کی ہوئے گا آئیے شاکر شجابادی کی کہنا سناوا ذرا سبحان اللہ اتنی نہیں آئی یقین کرو جتنا شیر ہے اتنی سبحان اللہ نہیں آئی وہ کہنے نے تم محنت کر تم محنت دا سیلا جانے خدا جانے تم محنت کر تم محنت دا بال کے رکھ جا
مر کے زندگی چاندے فقیری ڈوٹ کا منگل وفا دے بجے فلا تھی بنے بکا جانے خدا جانے اے پوری تھی وے نہ تھی وے مگر بیکار نہیں وے دی اے پوری تھی وے نہ تھی وے مگر بیکار نہیں وے دی دعا شاکر تو منگی رکھ دعا جانے خدا جانے دعا جانے خدا جانے سارے نبی اللہ کلو منگدے نظر آندے نے تے کہن والا کہندے پیر پیغمبر ربا منگدے تیرے تے چاند سورج بک آئی جس نو چاہوے اتی دے جس نو چاہوے ساری مالی دا کم پاڑی لڑا تے بارے بارے مشکا پاوے مالک دا کم پھل پھل لانا او لاوے یا نہ لاوے کی سمجھ آیا بھئی کہ جدو بھی منگنا ہے اس رب کو منگنا ہے کیوں نہ ہوئے آج تاک رات رمضان المبارک کا آخری حصہ گزر چکے ہیں بالکل تھوڑا وقت قریب آ چکے ہیں آج انج دی توبہ کر کے جائیے کہ رب ہمیشہ واسطے ساڑے نہ راضی ہو جائے چاہتے ہو بھائی پھر اللہ تے دے رسول دی من کے زندگی گزارنا خالق کائنات فرماندے نے میں دنیا بھی جنت بنا دینی ہے تے آخرت بھی سلطان العارفین نے کلام لکھیا اور حضور جڑا سانو پیغام دے کے آئے آخری میں گل مکان لگا بھائی سنا دے ماں انہوں نے بہت بڑا پیغام دیتا عارفانہ کلام لکھیا ہے دے اندر بہت بڑا سبق ہے ساڑھے واسطے سناواں سبحان اللہ سناو نا پھر فرما دینے کہ الف لام چمبے دی بوٹی میرے مرشد من وچ لائی
کائنات سانو عمل کرن دی توفیق نصیب فرمائے. میرا پڑھنا تواڈا سننا جو کچھ قرآن تسی سماعت فرمایا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. زندگی باقی ملاقات باقی. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. یہ تھے ہمارے بھائی محمد عامر شہزاد صاحب جو آپ کو حضرت آدم سے لے کے حضور صلی اللہ علیہ وسلم کی رحمتیں دعائیں مانگنا قرآن کے حوالے سے آپ کو سماعت فرما رہے تھے. اب میں میلاد عقید میلاد امیر ڈاکٹر مظفر عثمانی کو 2 منٹ کے لیے حاضری ہو اپنی ڈاکٹر مظفر عثمانی سے.